چنگی سی جیہنے رکشہ جمیا۔ سالیا۔ ایہہ کمرہ چاہیدا کھلا ڈلا۔ او توں وچ رنک پوری کرنی آ؟ کھلا ڈلا۔ دیکھ بیٹے، فروری دا مہینہ آ۔ ہاں جی۔ کوشش کرنی بے ٹائمی پین نہیں دینی۔ آ ویکھ لے ٹائم نہیں دیندا۔ کمرہ ہووے کھلا ڈلا تے گلی نمبر ہووے 14۔ 14 چ رکشہ کھلوندا ای۔ 3272۔ ایتھے تاں آ کے ویکھ، اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے، او میری جتی پئی او۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ آئی امی جان۔ پتہ نہیں میں ایہہ کمرے the rent کی آ جی؟ کمرے the rent this. سر، 5000 روپیہ لواں گے تہاڈے کولوں اے سی والے کمرے دا۔ اچھا۔ پکھے والے کمرے دا 2000 روپیہ، پکھی والے دا 800 روپیہ تے 600 روپیہ اوس کمرے دا جیہدے اگے پکھی کھلار کے تسی منہ نال انج انج کرنا وا۔ تے توں 200۔ اوئے ڈب کے مر جا اوئے حرام دیا۔ 5000۔ اوئے خاندانی آدمی آ، کروڑاں پتی آ، ہیں؟ بے غیرتا، مینوں غریب سمجھیا؟ ہاں۔ 5000 روپیہ؟ ہاں۔ تھوڑے جیہے گھٹ تاں کرو۔ لے۔ واہ جی واہ۔ اوئے آہو، 200، 400۔ چڑھ چڑھ کے سنا رہیا۔ او 200-400 تاں گھٹ کر، جان دے ایہناں نے۔ او پرے کر لے، پیسے دینی آ۔ آہو۔ صوبیا، ایہناں نے کسے نے روٹی لے کے نہیں آؤنا پچھے۔ کیوں؟ آہ جیہڑا بہتا بھونکدا، اوہنے ای کہنا آ، راتیں پتہ لگا کنجر پھڑے گئے۔ اچھا جی، آپ کو کون سا کمرہ چاہیے؟ ساڈے تے مقدر وی اینے، جیہڑا سپاہی واقف ہوندا، گجرات گیا ہوندا۔ اوہنوں فون کریے نا، "کتھے آ بھاجی، میں پھڑیا گیا آ۔" میں جنازے نال میں تیرے نال کردا گل۔ اوہ دو جنازے ہو جاندے، اک ساڈا ہو جاندا، اک اوہدا ہو جاندا۔ کمرہ دسو جی۔ کمرہ۔ لینا تسی؟ ایہنوں دیو جی، اٹھویں بلڈنگ دے اُتے کمرہ دیو، اٹھویں فلور تے۔ سالیا، اٹھویں فلور تے رکشہ جاندا ای نہیں۔ کمرہ کنے نمبر کمرہ آ؟ اٹھویں فلور تے 627 نمبر کمرہ سر۔ آ پرے ہوئیں ذرا۔ کی؟ آ سامنے آ کندھ آ تے مک گیا۔ حرام دیا، کیہڑی تیری ماں دے کھڈے دے وچ بلڈنگ بنی؟ تینوں جی پتہ ایتھے مک جاندا وا تے ایتھے بھین دین آیا توں۔ سالیا، کسے ہوٹل چ جا۔ تے فیر ڈائریکٹر نوں بھین دے، اوہ جا کہندے کمرہ بک کراؤنا۔ تے جے بھین دینی اے تے اک نہیں دو دینی آ، میں وی لینی آ۔ او جیجا! او جیجا! جیندے نے پتہ نہیں سس نے تویت پائے آ۔ اچھا جی، 5000 روپیہ۔ آ لو جی 5000۔ ہاں جی۔ تے اک چاہیدا آ شادی ہال۔ ایہہ 1000 روپے تہاڈا فالتو آ گیا۔ نہیں، رکھو۔ نہیں رکھو۔ سالیے، ایڈی توں ایماندار نہیں۔ لے۔ سر، توں تاں کسے دا 100 گھٹ ہووے، اوہدی گولڈ دی ڈبی رکھ لینی اے۔ شادی ہال چاہیدا جی۔ پہلے پیسے گن لین دیو جناب۔ ہاں۔ شادی ہال جی۔ چلو، چلو، گن لو، گن لو۔ ایڈی حرام دی اے، پتہ وی جعلی فیر تھک لاؤن ڈئی۔ اوہنوں پتہ نا تھک دی قدر کی آ۔ یعنی کہ صحیح گنے جاندے، اینی اہمیت آ۔ پاگلے، توں ایویں تھک لاؤن ڈئی آ۔ اوہدا سٹارٹ نہ ہووے۔ اے پاگلے، توں ایویں تھک ڈا رہی اے۔ اے پاگلے، توں ایویں تھک ڈا رہی اے۔ تے پاگلے، میں ایویں تھک ڈا رہی اے۔ اے رکشہ خوش وا۔ دو پہیاں دا چلاؤندا، پاگل اے توں۔ ہور کی چاہیدا جی تہانوں؟ اے شادی ہال چاہیدا جیہدے وچ 2000 بندہ آ جائے۔ 2000، کمرے دا 5000 روپیہ ہو گیا۔ رکشے چ پنجواں آوے تے چیکن لگ پیندا۔ شادی چ 2000 بندہ، تیری ایڈی واقفیت کتھوں آ؟ تیری ایڈی واقفیت کتھوں، رکشے وچ آ جاوے 2000، چیکن لگ پیندا۔ ایہدا غصہ نہ کرو، پٹرول توں سی این جی تے کریے، انج ای کردا بھائی۔ جی، شادی ہال۔ شادی ہال دا کرایہ کی اے جی؟ اوہدا کرایہ 18 نہیں تے 20,000 روپیہ ہویا۔ ارے آ۔ کی اے؟ یار، توں کڈا غریب آدمی اے، تینوں شادی ہال دے کرائے دا نہیں پتہ۔ دسو۔ اللہ دی قسم، کڈا غریب اے۔ ہائے، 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 بس غریب۔ ایہدے سیانیاں نوں ایہہ نہیں پتہ ریڈ بل کیہنوں کہندے، ایہہ سمجھدے اسلام آباد ٹائم جاندا اے۔ اچھا۔ ایہہ ہن رانی جوس دا ڈبہ ایہدے گھر سٹ دے، گھر خالی ہو جانا۔ نہیں، راتیں کوئی بمب سٹ گیا۔ کڈے کو غریب آ وی ابا ایہدا ٹیپے وی تھک لا کے گندا۔ ہائے، ہائے، ہائے۔ تے آپ تیرا وی مینوں پتہ، تیرا پیو وی سالیا نان ٹکی محلے چ ویچدا۔ تے کدی یقین کرو 20 توں ودھ گاہک نہیں آیا۔ اک دن 30 دا گاہک آ گیا جی، بھین کوٹھے تے چڑھ کے کھپا پان لگ پئی، اوئے سوداگر آ گئے، سوداگر آ گئے، سوداگر آ گئے۔ اللہ دی قسم اے، جس رضائی دے وچ سوندا، اوہدے وچ روح انج جیویں کتے کتے بدل آئے۔ ایہہ سہگل فیملی توں۔ ایہہ سہگل فیملی چوں آ، سہگل فیملی چوں آ۔ پاکستان بنن توں پہلے دا قیمہ تہاڈے گھر پکیا وا۔ اچھا جی، 2.5 لکھ روپے دیو میرج ہال دا۔ میرج ہال دا 2.5 لکھ؟ آہو۔ ویچنا ہی پینا۔ اج تسی بڑے صاف ستھرے کپڑے پائے، لگدے اسلام آباد چلاؤن لگ پئے۔ آہو، ایہہ اج ڈیگ روڈ ہی پھردا۔ آہ لو جی۔ ایہہ کی اے؟ ایہہ شادی ہال دا، اُراں آ۔ ہاں جی، ہاں جی، چوہدری صاحب۔ اوئے آسیہ دے، اُراں آ۔ ایہہ تسی آپ ہی کڈھنے او۔ اوئے حرام دیا۔ سر، کی کہہ رہے او؟ کی کہہ رہے او؟ اوہ کہندا میری نصیر پھٹدی اے۔ کمرہ کوئی نہ، واش روم اٹیچ دیو ایہنوں۔ نصیر کل نہ پھٹدی۔ چنگی بھلی بھین دیندے دیندے پٹھی کر دیندے آ۔ او نصیر پھٹنی آ، انجن تے بہہ بہہ تے مت وجی ہوندی۔ او کی؟ ایڈا کر گل۔ اوہ کہندا وا کہ اوہدے منڈے دی شادی آ۔ ہاں۔ اوہ تینوں اپنی نونہہ بناؤنا چاہ رہیا وا۔ او نونہہ نہیں او حرام دیا۔ کسے کچی نسل آ، پچھ تے لے۔ نونہہ۔ او تھاں ٹھیے واسطے۔ ہاں۔ او سدھے لفظاں تینوں دھی کہنا چاہندا۔ اچھا۔ جا کہہ لا، میں دیکھدا میں کیہڑا روکدا، جا کہہ۔ آ جا یار، کہہ لا۔ کاہدے واسطے چاہیدی اے جی؟ تھاں ٹھیے واسطے۔ کاہدے واسطے؟ اکھاں ماردا رکشہ۔ میں کہندا چلو کشور نوں ہن آرام کروائیے۔ چنگی گل۔ ایہناں گل کر لا جے جائز جائز لیندی آ تاں۔ میں کہندا چلے جاؤ۔ کنے پیسے لینے آ؟ ٹھاہ ٹھیے دے کہہ رہے نیں۔ اوہ کی ہوندا اے؟ ٹھاہ ٹھیا جدوں مطلب سمجھدے نیں جو جمپاں تے چلدا وا۔ ہاں، اوہ جمپ ہی ہوندے آ۔ جمپ۔ اوہ جمپ جے درد ہوئے گی۔ اچھا، اوہنوں انج پچھدے آ جیویں ایہنوں پتہ ہی نہیں۔ تینوں ٹھاہ ٹھیے دا نہیں پتہ؟ حرام دی، اوہدے چھتاں ہلن ڈئیاں۔ میرے نال۔ اچھا، تمیز سے ڈرامہ کر رہے ہو نا؟ آ ویکھ۔ پیسے تے دیو کوئی۔ ٹھاہ ٹھیے دا نہیں ایہنوں پتہ۔ تسلیم، میں کہہ رہی بدتمیزی۔ آ لے۔ میں تینوں بہت کٹاں گی پچھے۔ آ تیرے پیسے لے گیا۔ ایہہ میرے کاہدے پیسے؟ آ 2000 تینوں لے گیا۔ ہاں۔ ٹپ، ٹپ۔ ایہہ یعنی کہ ٹپ نہیں، چپ، چپ۔ آ ٹوٹل 6000 روپیہ۔ او تیری غیرت کتھے مر گئی اے؟ اوئے اج کسے دیاں عورتاں دے ریٹ لاؤندے، اپنی گریبان چ جھاتی مار۔ ہاں۔ او توں وی جمیاں والا وا۔ جمیاں والا۔ لینے آ؟ لے۔ او میں ایویں نہ لڑدا رہواں، مینوں دس دے۔ میں وی کہیا بئی کشور دا منڈا تے غیرت تے رلدی نہیں۔ ایہنوں اندر چھڈ کے آ کمرے دے وچ۔ ایہنوں چھڈ کے آ۔ آ نا 1000 روپیہ۔ تے سارے دے، اندر جا۔ پیسٹ۔ پر اپنا نام۔ پیسٹ۔ اپنا نام۔ کی کرنی؟ ہیں؟ کی کرنی؟ او پیسٹ کہندا میں جیہڑا کم کرنا، اس توں بعد میں برش کردا واں۔ او تسی تے مینوں کہندے سی میں مسواک کردا۔ او ایویں بکواس کردا وا۔ ہائے۔ ہاں جی، دسو چوہدری صاحب۔ ایہدے۔ ہاں جی، چوہدری صاحب۔ کمرہ دکھا۔ جا ایہنوں چھڈ کے آ، کتھے پچھے آ گیا۔ نہ، اچھا، چوہدری صاحب، ایدھر آؤ۔ کمرہ تسی گندا نہیں کرنا فی الحال۔ ٹھیک اے؟ گندا نہیں کردے۔ ہاں جی، او دھیان نال کہ گٹر کھلا ای، کتے پئیا نہ پھسا لے۔ کی توں بھین دین لگا ہن؟ آ کمرہ اے جی، آہ ویکھو۔ او ویکھو بچے رکشے۔ او حرام دیا، بندہ سگریٹ لا کے بیٹھا اے۔ تے بیٹھا کیہڑا وا زمین تے، رکشے چ ای بیٹھا وا۔ اوئے ایہدی چوگ، اوئے۔ ایہنوں سمجھا۔ اوئے ایہدی چوگ، اوئے ایہدی چوگ چنگن دے کمرے چ۔ آ جا سالیے، کیہڑا پہلی دفعہ جانا، آ جا۔ گاہک آئے گا نا، انج دا کوئی وڈا ای آ، تے فیر مزہ ہونا وا۔ اگے جی کندھ سی، ہن کتھے چلا گیا سارا؟ سامنا تاں نہیں لگ گیا اے کر کے؟ او کہندی منہ چ لے لیا، او بڑا کتے، او بڑا کتے، او شراب، او تہاڈی مہربانی۔ تھلے اتر جا۔ او بس کرو۔ Cake, cake, cake. یار، میں اپنے الفاظ واپس لینا۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ پتہ لگ گیا توں منہ چ لینا۔ الفاظ واپس نہ لے، توں رن واپس لے۔ ہاں۔ اوہ تاں تیرے کول رن لئی تھوڑی جگہ، توں سالی اک ادھے رن نال بندا نہیں، تینوں تاں چاہیدے درجن پورے۔ میں کہندا درجن پورے، او رناں دی ٹرالی بھر کے وی آئی اے تے۔ ایہہ رناں دی ٹرالی بھر کے۔ اجے وی ایہہ تے تھوڑی آ۔ آ دس، دس بھین دیاں کوالٹیاں۔ میں شکر اے صوبیہ، اج اینے ہاسے، کی گل، کسے دی شلوار پاٹی اے؟ نہیں۔ اوئے آہو، پونچا پھٹ جاندا نا، بندہ ویکھ کے ہسدا۔ میری گل سنو۔ تیری کیوں سنیے؟ میری سن لے۔ ماشاءاللہ۔ سالی اج شگناں والی رضائی لگن ڈئی اے۔ اوئے سچی مچی اے۔ اے بھائی صوبیہ، او شہزادیو، انج لگن دا ڈرامہ لاری اڈے لگا۔ تہاڈا بھلا ہو جے۔ اوئے، ایہہ کوئی عام عورت نہیں، سچی مچی صوبیہ بڑی دلیر عورت آ۔ ایہہ لاہور بول، شہزادہ ببر شیر چیتا، بلکہ کتا۔ جی۔ اچھا، لاہور میں کی کردی آ؟ لاہور کی کردی، لاہور کی کردی؟ ایہہ لاہور باکسر تیار کردی۔ اوہ کیویں؟ ایہہ کھلوتی رہندی، اوہ لگے رہندے۔ ایہہ سالا ویکھ باکسر کداں تیار کردے، بہانے بہانے ایتھوں ایں جان دے آ۔ ہیں؟ سالے، ایداں تیری واپسی نہیں ہونی۔ ہاں۔ جیہڑی شے نال آیا، اوتھے بہا کے بھیج دینے آں۔ ہیں؟ اوئے، کی کہہ رہیا میں، کی کہہ رہیا میں؟ ایہہ دسو تسی محترمہ، تسی ایتھے آئے ہو، تہانوں پتہ ریسیپشن تے کنی ضرورت آ کڑی دی؟ ہاں، مینوں پتہ وے، میں کم کر رہی آں۔ کم تے توں کر رہی ایں، پر لیکن توں عام روٹین والے کر رہی ایں۔ سیزن دے دن آ، ایہناں دناں چ ٹائم نال آؤنا وا۔ ایہہ دن سیزن دے آ۔ او میرے کول وی اینا ٹائم نہیں ہے، دن رات تے میری کنڈی کھڑکدی۔ اچھا جی۔ ہوئے ہوئے نال یار۔ اوئے آپاں اوتھے اکٹھے ہی آں دوزخ چ۔ جتھے مرضی بہوو۔ اج چھیتی جانا تے ایتھے آئیو۔ شہزادے ببر شیر ہس کھیڈ کے۔ ہاں جی۔ میری بات سنو۔ او تیری کیوں؟ بسم اللہ۔ سالا جیہڑی وی کڑی ایں کردی، نال ہی شروع ہو جاندا، بسم اللہ۔ ہاں۔ ایہنوں پتہ نہیں امی چیتے آؤن لگ پیندی آ۔ میری گل سن، میری گل سن۔ اوئے بھانڈا پھڑ۔ میں بھانڈا کیوں پھڑنا، توں ڈائریکٹ پی لے۔ سالیے، توں ددھ پرنالے تھانی دینی؟ آہندا بھانڈا پھڑ، پہلے کٹا تے چھڈ لے۔ کیہڑا، سجا کہ کھبا؟ سجا ہووے بھاویں کھبا، بجھے دوویں اکو کیلے نال ہوندے آ۔ توں سانوں ایتھے ددھ پیا رہی سالیے، تیرے اپنے بچے چھلے چ مر جانے۔ اوہ کیوں؟ اوہناں دا منہ نہیں کھلنا۔ اے آہو، اے ویسے تسی، اللہ، گل سنو میری، سچی مچی تسی جت گئے ہو۔ کتے کتے بولی جاؤ تاکہ ڈرامہ ڈسٹرب نہ ہووے۔ ڈرامہ ڈسٹرب ہون دی وجہ نال کنا کٹیا جاندا۔ تسی فائنل ہو، تہاڈے نال ہی بہاراں نیں، جیئیں شاد و آباد رہیں۔ آہ کی پایا تسی، اللہ معافی دیوے؟ اے اللہ معافی دے، میں چھتری پائی اے۔ ایہہ چھتری؟ ایہہ جے بارش ہووے تے پناہ مل جاؤ؟ نہیں، ایہہ چوندی اے۔ تے کوئی نہیں، میں فیصل آباد دا انگل تل لوں۔ کہندا انگل تل لاں گی۔ توں ایہہ گل چھڈ۔ ہاں۔ توں میرے ابے دے ٹبرے تھلے آ، اوتھے پھڑن دی جگہ ہیگی، اوہنوں پھڑ کے اینے لے۔ جیدا پھڑک گیا۔ اس گل توں بعد جیدا فوت ہو گیا۔ ایہہ توں پرے رہ۔ ہاں۔ ایہدی بھین دا اک رہ گیا سی۔ موڈھا۔ ادھر محترمہ، گل سنو میری، 1 منٹ نا انج کھلویو ذرا۔ ایہہ 2 کو منٹ میں اکھ لا لاں۔ توں اکھ لا لویں۔ گل کر رہے۔ ٹھیک ہے، تے میں اکھ لا لواں۔ کیا کہہ؟ سالیے، جویں توں جذباتی ہے نا، تیرے ورگی کڑی دو واری نہ کردی۔ کیوں؟ اچھا۔ نہیں، نہیں، میں نہیں۔ چلو ٹھیک آ۔ او جیدا! اللہ معافی دیوے۔ ہاں، کیوں؟ ایہہ کڑی بس چ ایں کر کے ڈگی، ایہدا سر تے نہیں پاٹا۔ کیوں؟ سر وجا ہی نہیں زمین تے۔ آ ویسے ایہہ گل آ صوبیہ جی۔ ہاں۔ ایہہ تسی ایہہ گل تے دسو۔ اوہ پچھ۔ شہزادے، بسم اللہ، بسم اللہ۔ اللہ دی قسم، سانوں ڈر لگن لگ پیندا، پتہ نہیں سچی مچی جلوس آ گیا۔ اللہ دی قسم۔ اچھا، گل پچھ۔ ایہہ گل ایہہ پچھنی اے تہاڈے کول۔ ہاں۔ ایہہ جدوں بارش پیندی آ، اچھا۔ اودوں تہاڈے پیر تے نہیں بھجدے ہونے؟ ایویں گل کیتی آ۔ سالیا، پیر کتھوں بھجنے آ؟ ہاں۔ لینٹر تے اینا ودھا کے پایا وا۔ لینٹر ول دھیان چلا گیا، تیری بیسمنٹ کھلی پئی آ اوہ۔ کوئی گل نہیں۔ او یار، خدا دی قسم، اگے میں ادھا ڈرامہ بھل گیا یار۔ نہیں، توں فیر تے کیوں کوئی گیا؟ نہیں، جے ادھا چلو یار، مہربانی یار۔ جے توں ادھا بھل گیا، کوئی نہیں، پورا کر دین گے۔ بے فکر ہو۔ چاچا، میرے دسو، کوئی کسٹمر آیا؟ کسٹمر آیا وا۔ کوئی کم بندے نے چھڈ دتا ہوندا وا، نہ ایویں کریا کرو۔ ماشاءاللہ۔ انشاءاللہ۔ بن گئے، انا للہ۔ کی آ؟ سالیا ددھ نوں، اوئے۔ سالیے، تھوڑا اچا کر لے۔ کیوں؟ دوروں ایں لگدا بچے نے کچھی نہیں پائی۔ او رکشے! او تیری منگی جھنگ چی! تایا تیرا ویسپا! تے دادا تیرا لوگن! باجی تیری 110، ابا میرا فل ٹون۔ او جانا کتھے؟ اج تھوڑا غصے جیہا، پتہ نہیں دور دی سواری لاہ کے آیا۔ میں کہہ رہیا واں، گل کرو تسی، سواری لبھن دے۔ اوئے آ ویکھ اوئے، اوئے اج ایہدا ویپر کم کردا وا۔ آہا۔ لگدا انجن سیل آ۔ کر لئی بھین پیش۔ اچھا۔ ایہدی بڈھی وی کہندی ہونی، "اوہ تاں ڈرامے تے گئے، اوہ تاں آوے۔" تیری وی کہندی بندہ بجھے وی ایہہ فقرہ ایہدے واسطے بنے آ، اوہ تاں۔ بھاویں تسی سائیڈ شیشے چ ویکھو، اوہ بندے نے کہیا۔ ایہنے نیویں پا لئی، لگدا کہ سارجنٹ آ گیا۔ او تیری ماں دا کیہڑا پیرا لگا اوئے؟ توں ایتھے پتہ نہیں کیہڑا میچ کراؤنا شروع کیتا اے۔ اللہ پاک دی قسم، ہن اوہ وا۔ جیہڑے جیہڑے تینوں نظر آؤندے آ نا، اپنیاں بھیناں ویاہ دے، بھار لاہ دے۔ ایہنوں سالے نوں جیندے بندے نہیں دسن دے۔ ایہو جیہا اچانک روون دیا کی ایہو جیہا اچانک رو رہیا، ایہہ اچانک۔ آہ جی بڈھیاں والی، بندیاں والی بولی آ۔ ایہدے ورگا اچانک رو رہیا، ایہدے ورگا اچانک۔ او تیری بھین نکل گئی آ۔ تیری بھین نکل گئی، تیری بھین نکل گئی آ۔ پتہ نہیں ایہناں دے بندیاں والی میموری کتھے آ۔ او تیری بھین نکل گئی، تیری بھین نکل گئی آ۔ تیری وی نکل گئی آ۔ حرام دیا، بندیاں وانگوں بول جداں اسی بولدے آں۔ او تیری بھین نکل گئی، تیری بھین نکل گئی آ۔ تیری۔ نہیں، نہیں۔ تیری۔ والی پائی۔ والی پائی، والی پائی، تیری بھین نکل گئی اے۔ تیری وی نکل گئی اے۔ اوئے، ایداں ہی نہ ٹھنڈا کر لئیں۔ توں دُدھ ٹھنڈا کر لیا، تیری بھین نکل گئی اے۔ میری بھین نکلے، میری کیوں نکلے؟ میں کلی کلی آں دنیا دے وچ۔ آہ حرام دی بولی ویکھ لو۔ بولی کی بھین دینی آ مینوں؟ آ تیری بھین نکلی تیری۔ آ ویکھ، ایہہ سالے نوں جتی نہیں لبھی تے دہی چ دھمالاں پا کے آیا وا۔ آہ تے دہی چ دھمالاں، تیری بھین نکل گئی اے۔ تیری بھین نکل گئی ہوئی۔ یار۔ تیری بھین نکل گئی اے۔ تسی زور گھٹ لاؤ، انجن دا کم نکل آؤنا۔ اچھا، تیری وی بھین نکل گئی اے۔ جے تسی ڈرامہ صحیح نہیں کردے۔ اللہ دی قسم اے۔ سالا کداں سانوں کداں چڑھ چڑھ آؤن دیا وا، قسطاں اینیاں دیاں چار۔ اچھا، تے فیر تیری بھین۔ او کرو یار، تیری نکل گئی۔ آ، تیری تے واپس آ گئی آ۔ جے تسی، او بھائی، جے ڈرامہ نہیں کرنا تے میں چلاں واں۔ کیوں، تیری بھین نکل گئی آ؟ حد ہو گئی اے۔ اچھا جی، کیا لینے آئے آپ؟ فیر بیٹا میں تیری بولی۔ جی، اللہ پاک دی قسم، سینئر ہو تسی، تہاڈی مہربانی، ایداں نہ کریا کرو۔ نہ کریا۔ کدھر آئے ہو؟ تیری بھین نکل گئی اے۔ تیری کنجرا۔ یار، کی اے سارے تسی۔ تسیں ساڈے کسٹمر او، ایہہ دسو تسیں آئے کدھروں؟ بندیاں طرح تے بول، حرام دے۔ بس کر، توں ڈرامہ کر، توں چھڈ۔ توں صحیح بول۔ نہیں بولنا میں، توں ڈرامہ کر، جیہڑی بھین پیش کرنا اے اوہ کر توں سارے۔ ہاں، آہ بولی اے، تیری بھین نکی جیہی اے۔ صحیح طرح کہیا کر ہاں۔ چنگا بھلا بندہ نیانیاں والا آ، توں بندیاں والی بولی۔ توں مینوں بھین دے کے ویکھ لے، میں بندہ ای آں۔ میں کتھوں دواں، بھین نکی جیہی آ۔ لو بھین جی، تسیں تماشا ویکھ لیا تے میں اپنے جانور بنھ دیاں۔ ایہنوں تمیز نہیں ہیگی، توں حرام دیا صحیح تے بولی بول۔ کیوں نہیں صحیح طرح بولدا؟ جو صحیح نہیں بولدا۔ آہ ویکھیں، آہ صحیح طرح گل کر۔ آہ فل صحیح آ، کریں گل۔ کر۔ آہ فل بندے والی آواز کڈھن لگا۔ کر، کر، اگے ہو، چل۔ چل۔ سالے نوں بوٹ نہیں لبھے۔ اے سالے نوں بوٹ نہیں لبھے، سالے بوٹ نہیں لبھے۔ بھا جی، ایہہ بوٹ نہیں لبھے۔ اوہدی گل۔ آ جا یار، آ نا، غصہ نہیں کرنا۔ ڈرامے the time. اوئے آ توں۔ یار، میری نہیں بولی بھائی، توں میرے نال انٹری نہ کریا۔ میں کیہڑا، میں کہنی آں، تیری بھین نکی جیہی آ۔ او جے نہیں، میری گل سنو۔ شو توں بعد لڑائی کر لینا، پہلے شو کر۔ او جے نہیں ہٹدا تے پچھوں لیا کے وچ مار۔ او جے تیرے منڈے دی۔ اچھا، شادی تہاڈے منڈے دی؟ آپ اینے کو کم دا 10,000 لے لینی، اینے کو دا ای۔ تے توں وی تاں جھال دے 60، او توں وی تاں جھال دے 60 روپے لے ای لینا۔ آ توں وی تے جھال دے 60 روپے لے لے آ۔